ربانی السلام علیکم۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ایدی ایکو بچے کٹ کر دے، بہت زیادہ کٹ کر دے، آواز کھول دے۔ صاحبوں اور عزیز ساتھیوں،
اللہ خالق و مالک نے سانو اشرف المخلوقات دا منصب اور لقب عطا فرمایا۔ تمام مخلوقات جنہاں دی تعداد صرف اللہ ذوالجلال والاکرام ہی جاندے نے، ان تمام مخلوقات چوں سب نالوں افضل، سب نالوں اعلیٰ اور سب نالوں بہتر اللہ نے حضرت انسان نو بنایا۔ تمام مخلوقات چوں جس طرح انسان نو افضلیت عطا فرمائیے، اسی طرح تمام انساناں چوں انبیاء علیہم السلام دی جماعت نو افضل اور اعلیٰ بنایا، اور پھر سارے انبیاء چوں آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک نو اللہ نے افضل، اشرف، اعلیٰ اور سب نالوں بہتر بنایا۔ تمام مخلوقات چوں انسان اعلیٰ، تمام انساناں چوں انبیاء اعلیٰ، سارے انبیاء چوں آمنہ دے لال علیہ السلام دی ذات پاک اعلیٰ، اور جس طرح آپ بحیثیت نبی سب نالوں اعلیٰ نے، انجی اللہ نے سانو نبی دا امتی بنایا تے اے امت ساریاں امتاں وچوں اعلیٰ۔ نبی سارے نبیاں چو اعلیٰ، اس نبی تے نازل ہون والی کتاب ساریاں کتاباں تو اعلیٰ، دین اسلام سارے ادیان تو اعلیٰ، اور اے امت ساریاں امتاں وچوں اعلیٰ۔ یا دوسرے لفظیں چ انج کہہ لو کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ نو اللہ نے اے شرف اور اعزاز عطا فرمایا کہ آپ خود اعلیٰ نے، جدی نسبت آمنہ دے لال نہ جڑ گئی، اللہ نے انہاں نو بھی افضل تے اعلیٰ بنا دیتا ہے۔ حضور علیہ السلام دی ذات گرامی آپ دی طرف نسبت کرنے والے، آپ دی پیروی کرنے والے، آپ دی فرما برداری کرنے والے، آپ دی غلامی کرنے والے، انہاں نو اللہ ذوالجلال نے سب نالوں افضل تے اشرف تے سب نالوں اعلیٰ بنایا۔ اللہ سانو صحیح معنی امتی بنن دی توفیق نصیب فرمائے۔ میرے بھائیو، میرے برادر، اس مالک دی کرم نوازی اور مہربانی ہے کہ سانو اپنے گھر اندر آن دا، مل بیٹھن دا اللہ نے موقع نصیب فرمایا، اور جس ذوق نال جماعت دے احباب، دوستاں، نوجوان ساتھیاں اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، میرے دل دی اتھا گہرائیاں چوئے دعا ہے اللہ انہاں دی اس کاوش، کوشش، محنت نو اپنے دربار اندر قبول فرما لے۔ حضرت مولانا راشد حقانی حفظہ اللہ تو انہوں بڑا جاندار شاندار خطاب سنایا۔ مولانا ضیاء الرحمن فاروقی حفظہ اللہ اس گاؤں دے معززین، باہر تو تشریف لے آنے والے
معزز مہمانان گرامی، یہ دعا کرو کہ اللہ جس ذوق، جس محنت، جس محبت دے نال اسی تیرے گھر اندر حاضری دیتی ہے، اللہ جویں ایتھے اکٹھیاں فرمایا جے سانو جنت وچ اکٹھیاں فرما دیو۔ اللہ اپنی رحمت دے نال اپنے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے حوض کوثر تے سانو جمع فرمانا تے اکٹھیاں فرمانا، اور حضور علیہ الصلوۃ والسلام دے مبارک ہتھاں چوں اللہ اپنے فضل نال سانو جام کوثر نصیب فرمانا۔ پیارے بھائیو، دوستو، ساتھیو، آؤ ذرا غور کر دے جائیے۔ رسم دنیا اے وے کہ دنیا دے اندر کوئی بچہ پیدا ہوندا ہے، کوئی ایسا انسان دنیا دے اندر نہیں کہ جدے پیدا ہوندیاں یا او دی پیدائش تو بھی پہلا او دیاں خوبیاں سامنے آ جان، او دے اندر جتنے گیٹس نے وہ سامنے آ جان، کسی اندر ایک خوبی نہیں۔ بچہ پیدا ہوندا ہے، ذرا کو سیانا ہوندا ہے، لوگ آندے نے بڑا ذہین بچہ ہے، ایک گل نو کیچ بڑا کردا ہے، عقل مند بڑا ہے، سیانا بڑا معلوم ہوندا ہے، اور ذرا سیانا ہویا، عمر زیادہ ہوئی ہے، اینو سکولے داخل کروا دیتا گیا ہے، ہن استاد ویندے نے بچہ بڑا ہونہار معلوم ہوندا ہے، محنتی بھی بڑا ہے، پھر اے جناب پڑھدا پڑھاندا سکول چو کالج گیا، کالج چو یونیورسٹی گیا، یونیورسٹی چو اگے پھر اعلیٰ تعلیم حاصل کرنے واسطے بیرون ممالک دا سفر کردا ہے، پھر جناب کتے لیکچرار لگدا ہے، کتے ٹیچر لگدا ہے، یا کتے سائنسدان بن کے آوندا ہے، انجینئر بن کے آوندا ہے۔ میں قربان جاواں، کوئی ایک محلے اندر اپنی شہرت رکھدا ہے، ایک پنڈ دے اندر اپنی شہرت رکھدا ہے، لوگ آندے نے فلاں ڈاکٹر صاحب بڑے سیانے نے، ایک بندے دی ضلع دی اندر پہچان ہو جاندی ہے، پورے ضلع دے لوگ جاندے نے فلاں نام دا ڈاکٹر او بڑا سیانا ہے، فلاں نام دا عالم دین او بڑا معروف مشہور ہے، کسے دی پہچان ایک صوبے تک ہوندی ہے، کسے دی پہچان ایک ملک تک ہوندی ہے۔ اکا دکا افراد ایسے ہوندے نے کہ جنہ دی پہچان پوری دنیا تے ہوندی ہے، اور پھر او دے بعد اگر کوئی او دی سیرت تے قلم اپنی قلم اٹھاندا ہے، او دی زندگی دے حالات و واقعات لکھدا ہے، اے فلاں جگہ تے پڑھ کے آیا، فلاں جگہ پڑھاندا رہا، اور ذرا پیچھے جائے گا، اے جناب فلاں محلے چ پیدا ہویا، فلانے دے گھر پیدا ہویا، فلاں سکول جاندا رہا، فلاں کالج پڑھدا رہا، اور ذرا پیچھے جائے گا، فلاں ڈیٹ نو پیدا ہویا، فلاں تاریخ نو دنیا دے اندر آیا، او دی ابتدا، او دی پیدائش تو ہوئے گی، او دی انتہا، او دی وفات ہوئے گی۔ میں قربان جاواں، جدو واری آئی میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، میرے پیغمبر دی سیرت دا آغاز آپ دی جوانی تو نہیں، آپ دی سیرت دا آغاز آپ دے لڑک پن تو نہیں، آپ دی جوانی تو نہیں، آپ دی پیدائش تو نہیں، بلکہ میرے آقا اجے دنیا تے آئے ہی نہیں، نبی دے چرچے پہلے ہی ہون ڈے، حضور اجے دنیا تے تشریف نہیں لے آئے، آپ دے چرچے تے تذکرے اللہ نے دنیا تے پہلے فرما دیتے نے۔ تسی آکھو گے کس طرح؟ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال دے پیارے نبی جناب عیسیٰ علیہ السلام اپنی قوم بنی اسرائیل نال محو گفتگو نے انہاں نو واز فرما رہے نے، خطاب فرما رہے نے، نقشہ قرآن نے کھچیا۔ وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ، کہہ دیو بجے بجے جے آج جو خیر ہی ہے نا، اللہ دے گھر چ آئے ہو ایڈا پریشان ہو کے نہ بیٹھیا کرو، بے شک گوڈے چھوڑے پھڑ کے رکھو، مینوں کوئی اعتراض نہیں، اللہ دے فضل نال پھڑ کے رکھو، اپنی شاید آپ دھیان رکھنا چاہیے،
ہاں حالات ویسے بھی مناسب نہیں گئے تے پھڑ کے رکھو کوئی حرج نہیں، لیکن یہ انی مہربانی کر دے رہو کہ ذرا جا کے پیار محبت نہ بیٹھو۔ ویسے بھی مولانا فرما رہے سے نا بھی اجے انی وہ ٹھنڈ نہیں آئی بھی بندہ برف بن کے ہی بہ جائے تے کلفی بن کے جم جائے، اجے وہ ٹھنڈ نہیں آئی، ماشاءاللہ موسم پیارا ہے، اچھا موسم ہے۔ تے ویسے بھی اللہ والیاں دا موسم تے سدا ہی اچھا رہندا ہے، رب والیاں دا موسم تے سدا ہی اچھا رہندا ہے۔ اس واسطے اللہ دے گھر چ بڑے پیار نال ذوق نال محبت نال بیٹھیا کرو۔ اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا قبول فرما لے۔ توجہ میرے ور رکھے، دروازہ جے کھول سکدا ہے تے کھول دیو، کھول سکدا ہے کھولدا ہے تے کھول دیو نو۔ میرا خیال ہے واقعی اجے انی سردی نہیں، یا تانوں بہت ہی لگدی ہے تے سانوں تھوڑی لگدی ہے۔ توجہ فرمایا جے ذرا، اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التوراة ومبشرا برسول يأتي من بعدي اسمه أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين۔ جناب عیسیٰ علیہ السلام تشریف لے آئے، اپنی قوم نو واز فرما رہے نے، خطاب فرما رہے نے، اے میری قوم بنی اسرائیل، میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا ہوں، مصدقا لما بین یدی من التورات، اپنے تو پہلا آن والی کتاباں دی تصدیق کرنے واسطے آیا ہوں۔ ہن تسی اندازہ کرو کہ حضرت عیسیٰ علیہ السلام جیسا اللہ دا عظیم نبی، او نبی کہ جنہاں نو اللہ نے بغیر باپ دے سیدہ مریم دے گھر پیدا فرمایا۔ اعزاز ویکھو کڈا وڈا، شان کتنا اعلی، بغیر باپ دے اللہ نے سیدہ مریم سلام اللہ علیہا دے گھر پیدا فرمایا۔ پھر ایتھے ہی بس نہیں، انبیاء علیہ السلام دیاں مخالفتاں دنیا تے ہوندیاں آئیاں نے، اور ایک گل ہور بھی ہے، جڈا شان بہتا ہوئے اوڈے دشمن بھی زیادہ ہوندے نے، جنہ مقام مرتبہ زیادہ ہوئے اونے حاسد بھی زیادہ پیدا ہوندے نے، اونے دشمن تے مخالف بھی زیادہ پیدا ہوندے نے۔ عیسیٰ علیہ السلام نو رب العالمین نے بغیر باپ دے، حالہ نظام قدرت تے اے نا کہ اللہ ذوالجلال نے ماں باپ دا یعنی خامد بیوی دا ایک نظام بنایا، اور اس پراپر چینل طریقے نال اللہ ذوالجلال نے انسانیت دی پیدائش دا سلسلہ جاری فرمایا۔ جناب عیسیٰ علیہ السلام نو بغیر باپ دے اللہ نے دنیا دے اندر لے آندہ پیدا فرمایا، اور پھر ایتھے ہی بس نہیں، ایک اور اعزاز بھی بخشیا، جدو مخالف ود گیا اور دشمنی دی اونا انتہا کی تھی، اونا اپنی بدبختی دی انتہا کی تھی، تے اللہ ذوالجلال نے جناب عیسیٰ علیہ السلام نو زندہ آسمانہ تے اٹھا لے آئے۔ اندازہ کرو کڈا مرتبہ عیسیٰ علیہ السلام دا، اللہ ذوالجلال نے زندہ آسمانہ تے اٹھا لے آئے۔ اور پھر میں قربان جائے کا اور گالوی نوٹ فرمائے، چوانیاں ٹھیانیاں نو ایکو واری اٹھا دے ہو، ہاں
اللہ ذوالجلال والاکرام دے پیارے نبی جناب عیسیٰ علیہ السلام قرب قیامت دنیا تے تشریف لے آؤں گے، اور میں قربان جاواں آ کے میرے پاک پیغمبر دی عظمت دا اعلان فرمان گے۔ آپ دی رفع ایڈی شان والا نبی آ کے میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت دا اعلان فرمان گے، قرب قیامت آپ تشریف لے آن گے، اور پتہ جے کیویں تشریف لے آؤں گے، دمشق دی مسجد دے مینار تے آپ تشریف لے آن گے، اترن گے، اور کیفیت کی ہوئے گی، اینج دو فرشتیاں دے پراں تے آپ نے اپنے ہاتھ رکھے ہوں گے، دو فرشتیاں دے پراں تے ہاتھ رکھے ہوں گے، تے میرے آقا فرماندے نے جدوں نیچے تشریف لے آؤں گے، عیسیٰ علیہ السلام دے سر چوں آپ دی داڑھی مبارک دے والاں چوں پانی دے قطرے موتی بن بن کے ڈگ دے ہون گے، موتی بن بن کے بکھر رہے ہون گے، اور جدوں جناب عیسیٰ علیہ السلام تشریف لے آؤں گے، نماز دا ٹائم جماعت کھڑی ہو چکی ہے، ایتھے ہی بس نہیں بلکہ تکبیر ہو چکی ہے، امام مصلی امامت تے کھڑا ہے، جناب عیسیٰ علیہ السلام دے بارے پتہ لگا، آپ تشریف لیا، اور ایک قیامت دیاں بڑیاں نشانیاں چو ایک نشانی ہے کہ عیسیٰ علیہ السلام تشریف لے آئے نے، اے امام اپنے مصلی تو پیچھے ہٹن لگے نے کہ آؤ حضرت تسی جماعت کرواؤ، تسی امامت کرواؤ، کوئی مہمان آ جائے، معزز مہمان ہوئے، عالم دین ہوئے، شیخ ہوئے، کوئی استاد ہوئے، تے اگے کھلون آلا بہتا لیچڑ نہ ہوئے، ہاں بھی میرے نالوں بڑا مفتی کیڑا ماں نے جمے ہیں، میرے نالوں بڑا عالم دین کیڑا ہو سکتا ہے، میرے نالوں بڑا بھی کوئی شیخ ہو سکتا ہے، ادب دا احترام دا تقاضا ہے، ویسے بھی محبت دا اخلاقیات دا تقاضا ہے کہ آئے مہمان دے متعلق اگر پتہ ہوئے کہ وہ عالم دین ہے، متقی ہے، پرہیزگار ہے، حق ہے مہمانی دا حق ہے یا اخلاقی حق ہے کہ انہاں نو مصلی تے جگہ حضرت آؤ تشریف لے آؤ، تسی آ کے نماز پڑھاؤ، اور ایک نماز پڑھان نال انہیں کیڑا تیری مسجد سانبھ لینی ہے، بھئی وہ آئے گا تو پھر ایتھے ہی پکا ہو جائے گا، اخلاقیات نے انہوں مصلی و، حالانکہ نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے کہ مصلی جیڑا ہے نا، مصلی جویں چودھری صاحب دی کرسی ڈیرے تے ہوندی ہے نا، تے چودھری صاحب دی اجازت تو بغیر ہو دے تے بے کوئی نہیں سکدا، اسی طرح جویں تو اپنے ڈیرے تے چودھری ہیں، مسجد دے مصلی دا مولوی چودھری ہے۔ نبی علیہ السلام نے فرمایا وہ دی اجازت تو بغیر کسے نو مصلی تے کھڑیا نہ کرو، یہ بھی طریقہ صحیح نہیں کہ میرا کوئی واقف کار آیا، مولوی صاحب مصلی تے کھڑے، مولوی جی تسی پیچھے ہو جاؤ، آج ساڑھے پراؤنے نے نماز پڑھانی، یہ بھی طریقہ غلط ہے، اخلاقیات دے منافی ہے۔ اے مولوی صاحب نو پتہ ہوئے، مولوی صاحب نو چاہیے اخلاقی طریقے نال آؤ حضرت تشریف لے آؤ، نماز پڑھاؤ، امامت کرواؤ، اور اسی تے عام ساڑھی تو اڈی حیثیت کی ہے، وہ تے رب دے نبی تشریف لے آئے، امام صاحب مصلی تے کھڑے نے، حضرت آؤ تشریف لے آؤ، نماز پڑھاؤ، میں قربان جاواں، وہ جڈا شان وڈا ہوندا ہے نا، اوڈا ظرف بھی وڈا ہوندا ہے، اوڈا ظرف بھی وڈا ہوندا ہے۔ اللہ ذوالجلال دے پیارے نبی جناب عیسیٰ علیہ السلام نو دعوت دیتی، آؤ حضرت مصلی تے تشریف لے آؤ، نماز پڑھاؤ، امامت کرواؤ، تے عیسیٰ علیہ السلام دا جواب سن والا دے، آپ فرماندے نے ہن میں نبی بن کے نہیں آیا، مصطفیٰ دا امتی بن کے آیا ہوں، نبی بن کے نہیں آیا، میں امتی بن کے آیا ہوں، اے مصلی محمد دے غلام دا مصلی، نماز تسائیں پڑھانی ہے، امامت تسائیں کروانی ہے، جماعت تسائیں کروانی ہے، یعنی ایڈی عظمت والے، ایڈی شان والے جناب عیسیٰ علیہ السلام نے تے کہہ کی رہنے گل سن لو، فرمایا وَإِذْ قَالَ
عیسی ابن مریم یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم، اے میری قوم دے لوگوں میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا ہاں۔ میرے آن دا مقصد کی ہے، انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التورات، میرے آن دا مقصد اے وے میں اپنے تو پہلیاں آن والیاں کتاباں دی تصدیق کرنے واسطے آیا، وَمُبَشِّرًا بِرَسُولٍ، تے میں توانو ایک ایسے رسول دی خوشخبری سنان آیا، بشارت دین واسطے آیا، یاتی من بعدی، اور رسول آئے گا تے میرے تو بعد اسمہ احمد، آئے گا تے اور رسول میرے تو بعد او دا نام احمد ہوئے گا، یعنی میرے پاک پیغمبر جے دنیا تے تشریف نہیں لے آئے، آپ دے چرچے پہلے ہی ہو رہے ہیں، آپ دے تذکرے پہلے ہی ہو رہے ہیں۔ ادھر جناب خلیل الرحمن علیہ السلام نے کعبۃ اللہ دی تعمیر تکمیل تک پہنچیے نا، اپنے مالک دے سامنے اپنا دامن پھیلا لیا، اور دو میں پیو پتر اللہ دا کار تعمیر کیتا، ان دو میں پیو پتر اللہ کو لو دعاواں کر دینے بیار، میں قربان جاواں اور سونے اور جید کے دے باسیوں اردہ گرتو آن والیوں کتاب و سنت دیو پروانیوں، یار ذرا اندازہ تے فرماؤ نا کہ آج اسیں آنیا فلاں بندہ بڑا خوش نصیب ہے، آپ بھی عالم دین اور دا بیٹا بھی عالم دین، آپ بھی جناب بہت اچھا خطیب ہے، اور دا بیٹا بھی بہت بڑا خطیب ہے، آپ بھی حافظ قرآن ہے، اور دا بیٹا بھی حافظ قرآن ہے، بڑے اعزاز والی گل ہے۔ یار اس جوڑے دی عظمت دے کیا کہنے، جتھے پیو بھی نبی ہے تے پتر بھی نبی ہے، باپ بھی نبی ہے تے بیٹا بھی نبی ہے، سبحان اللہ۔ اور پتا دے نا حضرت ابراہیم علیہ السلام نو اللہ ذوالجلال نے دو بیٹے عطا فرمائے، ہون پاویں تھوڑے ہی پر ہون چاج دے، ہون پاویں تھوڑے ہی پر ہون تہاڈا کچھ چاج دے لینو جی نہیں کردا، ہون پاویں تھوڑے پاویں ہی کوئی ہوئے پر ہوئے اسماعیل جیسا۔ دو بیٹے نے حضرت ابراہیم علیہ السلام تے او بھی پچھلی عمرے جا کے 100 نو پہنچے سن، تے رب العالمین نے عطا فرمایا پہلا بیٹا جناب اسماعیل علیہ السلام، جنہاں نو ذبیح اللہ بھی کیا جاندہ ہے۔ اور ایک ہور بھی گالے ایثار قربانی، حضرت ابراہیم علیہ السلام دی پہلی زوجہ محترمہ ساڈی اماں جان حضرت ماں جی سارا سلام اللہ علیہ، اللہ ساڈے اماں جی جتھے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ ماں جی بانج سن، اولاد جنن دے قابل نہیں سن، بانج سن، تے عرصہ گزر گیا، 90 سال دی عمر تک جا پہنچے نے، بیٹی بھی کوئی نہیں، بیٹا بھی کوئی نہیں، اولاد ہے ہی نہیں، تے ماں جی سارا نے نا ایثار کیتا ہے، قربانی کیتی۔ او جڑی لونڈی ملی سی نا ہاجرہ، جنہ جو حضرت اسماعیل علیہ السلام پیدا ہوئے نے، او ہاجرہ دے متعلق حضرت ماں جی سارا اپنے شوہر نو عرض کیتی، حضرت اللہ نے اولاد کوئی نہیں دیتی، عمر ساری لنگ گئی ہے، تے جے تسی مناسب سمجھو تے میں تہاڈا نکاح ہاجرہ نال نہ کروا دیاں۔ ایک کام سوکھا ہے، سوکھا ہے، بیبیاں نو پوچھے آجے کڈا کو سوکھا ہے، اے بڑا اوکھا ہے، بیبیاں کو لو پوچھو۔ ایک پراؤنہ نا مسیتے آ گیا تے آ کے مولوی صاحب نو کہنے لگا جی میں ایک مسئلہ پوچھنا آیا،
باقی بھی مسئلے سنی سنائی دے، لیکن اے جڑی گل ہے بھئی رب نو اپنا شریک وارا نہیں کھاندا، مینوں یہ سمجھ نہیں آن ڈئی، مینوں ذرا کسی طرح سمجھاؤ۔ مولانا فرمان لگے اچھا تو انج کر، رات ایتھے رہو تے سویرے میں درس دیاں گا تے درس وچ میں سمجھاواں گا تے چلو تیرے بہانے ہور بھی لوکی سن لین گے۔ کہنے لگے جی بالکل ٹھیک ہے، مولوی صاحب ذرا سیانے سن، جیڑا بوہا گھر نو کھلدا سی ہن تے وہ دور خیر نہیں رہ گیا، ورنہ کسے دور وچ مسجد دے نال دا مکان مولوی صاحب دا مکان ہوندا سی، وچوں دروازہ مسجد آن جان واسطے، دروازے دے قریب مولوی صاحب نے پراؤنے دی منجی ڈا دیتی، آپ گھر تشریف لے گیا، بیگم نو جا کے کہن لگے کرما لیے مسیح تے ایک پراؤنا آیا ہے تے سویرے انہوں ناشتہ ذرا چنگا کرانا ہے انہیں، جی بالکل کرا دیاں گی۔ فرمان لگے بابا ذرا مکھن شکھن لا کے پرونٹے شونٹے پکا کے خدمت او دی وال کرنی، انہیں ہجی کر دیاں گی، ہے کون ہے؟ انہیں اس گال نو تو چھاڑو کون ہے تے بس تو جینا میں کام آکھیا او کر، انہیں ہجی خدمت تے کران گی پوری ڈٹ کے، پر اے دسو ہے کون ہے؟ کہنے لگے اصل چنا او میرا ایک دوجہ ویاہ کرنا آیا، انہیں ہے میں ٹوٹے کراں او دے بھی تے نال تیرے بھی، نالے انہوں پرونٹھے کھواواں تے نالے اپنے تے سونکن پواواں، اے بڑا اوکھا کام ہے۔ اللہ اللہ، حضرت ماں جی سارا رضی اللہ تعالی عنہا عرض کیتی حضرت عمر بیت چلیے تے حاجرہ میں چاہنی ہاں تسی او دے نال نکاح کر لو، ہو سکتا ہے اللہ اولاد عطا فرما دے، تے اخلاص وچ رب نے برکت بڑی رکھی جی، بڑی رب نے اخلاص برکت رکھی ہے۔ حضرت ماں جی سارا نے نکاح کر دیتا حضرت ابراہیم علیہ السلام دا حضرت حاجرہ نا رضی اللہ تعالی عنہا، مرضی رب دی حاجرہ چوں اللہ نے ابراہیم علیہ السلام نو بیٹا اسماعیل عطا فرما دیتا ہے، ایسار دا قربانی دا مل پین لگا دے، اللہ نے حاجرہ جو اسماعیل عطا فرمایا تے جیڑی بانج حضرت ماں جی سارا ساری عمر گزر گئی سی، اولاد کوئی نہیں سی، اللہ نے انہاں نو بیٹا اسحاق عطا فرما دیتا ہے۔ مرضی کی دیئے اور بولو مرضی کی دیئے، مرضی اللہ ذوالجلال والاکرام دیئے۔ اللہ نے حضرت حاجرہ نو بیٹا اسماعیل عطا فرمایا، حضرت سارہ نو اللہ نے لخت جگر اسحاق عطا فرما دیتا ہے۔ اگے جا کے ہن پھر گل سمجھن والی ہے، حضرت اسحاق علیہ السلام اور قرآن نے بڑے پیارے انداز نہ کیا، فرمایا فَبَشَّرْنَاهُ بِإِسْحَاقَ وَمِن وَرَائِ إِسْحَاقَ یعقوب۔ میں قربان جاواں اللہ تیرے قرآن دیاں ایتاں تو جدوں اللہ دے بھیجے فرشتے آئے آ کے خوشخبریاں جناب ابراہیم نو سناندے نے پیا، فرمایا حضرت اللہ تو انو بیٹا عطا فرمائے گا، بیٹے دا نام اسحاق ہوئے گا۔ یہی بڑی گل ہوندی ہے کہ کسے ماں باپ نو اے پتہ لگ جائے عہد کا اللہ نے جیڑی ساڈے تے مہربانی فرمائی ہے، اللہ نے سانو بیٹا عطا فرمانا ہے، پھر زندگی دا نہ توانو پتہ نہ سانو پتہ۔ کئی بچے ایسے نے جڑے جم دے دنیا تو چلے جاندے نے، کئی اجے ٹرن لگ دے نے تے دنیا تو ٹر جاندے نے، کئی جوانیاں چڑھ دے نے تے دنیا دا سفر مکا جاندے نے، کوئی پتہ نہیں زندگی تھوڑی ہے کہ زیادہ ہے، پر اللہ ذوالجلال والاکرام خوشخبریاں سنا رہے نے، پیارے ہو اسی بیٹا اسحاق عطا کریں گے، اسحاق جوان ہوئے گا، پھر انہوں اللہ یعقوب بیٹا عطا فرما دیں گے۔ فَبَشَّرْنَاهُ بِإِسْحَاقَ وَمِن وَرَائِ إِسْحَاقَ يَعْقُوبَ قَالَتْ يَا وَيْلَتَا أَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَالِي شَيْخًا إِنَّ هَذَا لَشَيْءٌ عَجِيبٌ۔ ماں
ہاں جی کولی کھلوتیاں سن جدو اللہ دے فرشتے آ کے سنیا دیتا ہے پیغام دیتا ہے جی میں بیبیاں دی عادت ہوندی نا ہاں ہے میں ایس عمرے میں بیٹا جنا گی تے اللہ دے فرشتے آندے نے بی بی اے نبی دی اے گھر والی اے والا اللہ دی رحمت تعجب کرن رہے ہو او دیاں مرضیاں نے اختیار او دے چل دے نے اختیار ہی نے نا بغیر باپ دے مریم دی چولی جناب عیسیٰ پا دیتے اختیار دی گل لینا ہن فرمایا سی بیٹا اسحاق عطا کرانگے اگوں اسحاق نو بیٹا یعقوب عطا کرانگے ایتھے ہی بس نہیں اسحاق بھی نبی ہوئے گا تے او دا اگوں پتر یعقوب بھی نبی ہوئے گا اینا کوئی بندے نو پتا ہوئے نا کہ ادکا اللہ مینو پتر دے گا اوہی بڑی خوشی ہوندی ہے جے اے پتا ہوئے کہ پتر بھی ہوئے گا تے نیک ہوئے گا پھر تے خوشیاں دوبالا ہو جاندیاں نے تے جے اے پتا ہوئے پتر بھی ہوئے گا تے ہوئے گا بھی رب دا نبی خوشی دی انتہا رہ جاندی ہے حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے جناب اسحاق علیہ السلام اگو اونا دے بیٹے یعقوب علیہ السلام ہونے یہ دو بیٹے نے حضرت ابراہیم علیہ السلام دے اسحاق تے جناب اسماعیل علیہ السلام حضرت اسماعیل او پتر او چپ کر رو توڑی مہربانی حضرت اسحاق علیہ السلام دی لڑی چوں اگو اللہ نے درجنوں نہیں سینکڑوں نبی پیدا فرمائے اور حضرت اسماعیل علیہ السلام دی لڑی چو کوئی نبی نہیں ایک کوئی ہے کنے نے ایک کوئی ہے کون جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے ایک کوئی ہے لکھاں تے پاری ہے سبحان اللہ ہے ایک کوئی ہے پر امام الانبیاء بن کے آئے نے ہے ایک کوئی ہے پر حبیب خدا بن کے آئے نے ہے تے جناب اسماعیل دی نسل جو لڑی جو نبی ایک کوئی نے لیکن شان تے عظمت تے مقام ہے کہ ساری کائنات مل کے بھی آمنہ دے لال دی عظمت تے شان دا مقابلہ نہیں کر سکتے او جناب عیسیٰ علیہ السلام آکے فرما رہے نے قرآن نے نقشہ کھچیا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ ادھر او جناب ابراہیم نے دعا کر دو میں ہی پیو پتر اللہ دا کر تعمیر کر لیا تے دعا کر دینے اے عرشاں والے ربا اے میرے خالق تے مالک جے ربنا وبعث فیہم ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انکا انت العزیز الحکیم نبی کیڑے تشریف لے آئے نے فرمان دے نے الف 1,24,000 وچوں الف 1,24,000 وچوں تے میرے نبی دا شان کو جو ہو رہیے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ ملی موسیٰ تورات انجیل عیسیٰ اے پرشان قرآن کو جو ہو یہ لیکچرار ہزاراں جہان اندر لیکچر
چرار ہزاراں جہان اندر اے پر حدیث بیان کو جو ہو رہی ہے پر حدیث بیان کو جو ہو رہی ہے موسیٰ گئے کوہ طور سمسام اے پر موسیٰ گئے کوہ طور سمسام اے پر اوپر فلکاں دے جانا کو جو ہو رہی ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا میرے بھائیو میرے برادر میں دس رہا ہوں کہ پیارے پیغمبر علیہ السلام آپ اجے دنیا تے تشریف نہیں لے آئے جلوہ گھر نہیں ہوئے عیسیٰ علیہ السلام دے دنیا تو اٹھا لے جان دے بعد سینکڑوں سال دا درمیان چ گیپ آیا ہر پاسے اللہ دیاں نافرمانیاں ہر پاسے اللہ ذوالجلال والاکرام دے احکامات دی مخالفت ہو رہی ہے لوگ پتھراں دی عبادت کر دینے پہ لوگ مٹی دے الہ بنا کے انہاں دی پرستش تے پوجا کر دینے پہ لوگ اللہ دا در حتیٰ کہ جیڑا بیت اللہ صرف اللہ دی یاد واسطے تعمیر کیتا گیا جیڑا بیت اللہ جدی اندر اللہ دے علاوہ کسے اور دے سامنے سر چکان دی اجازت نہیں اس بیت اللہ دے اندر انہاں 360 بت پتھر دے بنا کے رکھے نے ہائے اللہ میری توبہ اے بارشاں پان والا اے ہنیریاں چلان والا اے نفع دین والا اے نقصان دین والا اے بیٹیاں دین والا اور بیٹے عطا کرنے والا اس بیت اللہ دے اندر انہاں درجنوں بت تے سینکڑوں رکھ لانے اس گیا گزرے دور دے اندر اللہ ذوالجلال والاکرام دی رحمت نو جوش آیا اس اجڑی دنیا نو آباد کرنے واسطے اللہ ذوالجلال والاکرام نے اپنی رحمت دا می پان دا ارادہ فرما لیا ہر پاسے اندھیرے ہی اندھیرے شرک دے اندھیرے بدعات دے اندھیرے خرافات دے اندھیرے اللہ دیاں نافرمانیاں دے اندھیرے اور اونا اندھیر نگریاں دے اندر آمینہ دلال توحید و سنت دا چراغ لے کے تشریف لے آئے اس اندھیر نگری دے اندر حالت کی ہے لوکیں پوج دے سن پہ قبرانو میرے آقا دی آمد تو پہلا حالات لوکیں پوج دے سن پہ قبرانو نالے حجرانو نالے شجرانو اونا در در دے پجاریانو ایک در تے سونا چکانا آیا اونا در در دے پجاریانو ایک در تے سونا چکانا آیا کائنات دا بن کے امام آیا اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے جدے حسن تے رب بھی ناز کرے جدے حسن تے رب بھی ناز کرے جدے حسن جید کے والے ہو جدے حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے جدے حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے تاہا یاسین مزمل دے
پار رب کولوں لقب تے شان آیا کائنات دا بن کے امام آیا بچیاں روندیاں تے کرلاندیاں نو بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اونا بے کس تے مظلوماں لئیے اونا بے کس تے مجبوراں لئیے سونا رحمت دا پیغام آیا اونا بے کس تے مجبوراں لئیے سونا رحمت دا پیغام آیا کائنات دا بن کے امام آیا میرے بھائی میرے برادر آئیے ذرا غور کر دے جایا دے کائنات دے امام علیہ السلام آپ دنیا تے جلوہ گر ہوئے نے دنیا تے تشریف لے آئے نے جو عظمت میرے نبی پاک کے آئے جو رفعت میرے حضور لے کے آئے نے اور کیفیت حالت پتا کیجئے اندھیرے ہی اندھیرے تے انہا اندھیرے روشن چراغ بن کے مصطفیٰ تشریف لے آئے اور آئے پتا کیجئے مکے چان چڑھیا جگ لو ہوئی مکے چان چڑھیا جگ لو ہوئی اے سونا کفر دی رات مٹان آیا راؤں پلیاں جاندیاں رائیانو راؤں پلیاں جاندیاں رائیانو ایک گلی باغ بہشت دکھان آیا غوطے خان بحر ظلمات اندر غوطے خان بحر ظلمات اندر ہاتھ پھاڑ سونا بنے لان آیا تے سانو دیو مبارکاں آن لوگو سانو دیو مبارکاں آن لوگو او ساڑے ستے نصیب جگان آیا او مصطفیٰ علیہ السلام اللہ ذوالجلال دا رحمت دا پیغام بن کے رحمت دا جونکا بن کے آپ دنیا تے تشریف لے آ رہے ہیں صلی اللہ علیہ وسلم اور نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے آپ فرما دینے اللہ نے تمام مخلوق نو دو حصے تقسیم کیتا ہے اللہ نے تمام مخلوق نو دو حصے تقسیم کیتا ہے ایک حصہ انسان ایک گروپ باقی جتنیاں مخلوقات نے تے انہاں ساریاں چوں انسان والا طبقہ اللہ نے افضل بنایا بہتر بنایا تے رب نے مینوں اس طبقے چ پیدا فرمایا پھر رب العالمین نے ساری دنیا چوں عرب دا انتخاب فرمایا سبحان اللہ پھر سارے عرب چوں اللہ نے مکے دا انتخاب فرمایا تے سارے مکے چو اللہ نے آمنہ تیری گود دا انتخاب فرمایا نبی علیہ السلام آپ دے دادا محترم جناب سردار عبد المطلب اصل نام سی اینا دا شیبہ
نبی علیہ السلام دے جڑے پردادا سی انہاں دا نام سی ہاشم. مکیوں یسرب گئے, مدینہ تے بعد چ بنے ہیں نا جدو میری سرکار دے قدم لگے نے, ورنہ عام پنڈا ورگا پنڈ سی, عام پنڈا ورگا پنڈ سی. او یسرب دی قسمت تے تد جاگی اوتھے قدم میرے محبوب دے لگ گئے. تے پھر کل دا یسرب اج لوگ انہوں مدینہ تو رسول آندے نے, مدینہ منورہ آندے نے, مدینہ طیبہ آندے نے, لوگ انہوں تابہ آندے نے. ایک قسمت تاں جاگی اوتھے قدم محبوب خدا علیہ السلام دے لگ گئے. جناب ہاشم یسرب گیا, یسرب جا کے ایک نکاح کیتا تے مرضی رب دی جڑے سسرال والے سن انہاں ایک شرط رکھی. انہاں کہیا رشتہ اسی تانوں دے دینے ہاں لیکن اسا اپنی بیٹی نو مکے نہیں جان دینا. کہنے لگے بالکل ٹھیک ہے, نکاح کر لیا. کچھ وقت دیتے ٹھہرے, مرضیاں میرے مولا دیاں. اللہ نے اولاد دی امید لگائے. آپ ملک شام دی طرف تجارت واسطے تشریف لے جا رہے ہیں. اللہ دیاں مرضیاں, آپ شام جا کے فوت ہو جاندے نے, یعنی نبی علیہ السلام دے پردادا جناب ہاشم. اور ہاشم دا معنی پتہ کی ہے؟ روٹیاں توڑ کے شوربے چ پیون والا. ہاشم دا معنی ہے روٹیاں توڑ کے شوربے چ پیون. ایک کیوں آندے سن کہ نبی علیہ السلام دے پردادا ہاشم سن نا جڑے, اصل نام انہاں دا ہور سی. ہاشم مشہور ہو گیا کہ جدوں حاجی آوندے شوربے چ روٹیاں پیون کے حاجیاں نو پیش کر دے. اور اے مکے دا اعلیٰ ترین کھانا سی, جی میں ساڑھے آج کل حلوہ, سیویاں نے, پھرنی ہے, کسٹرڈ ہے, یعنی اعلیٰ قسم دا کھانا. جناب ہاشم شوربہ بنان دے, شوربے اندر روٹیاں توڑ کے پاندے تے اعلیٰ قسم دا کھانا بنا کے تے اے آن والے حاجیاں نو پیش کر دے. یعنی میرے نبی دا کرانا شروع تو لے کے حاجیاں دی خدمت کرن والا ہے. اللہ مرضیاں تیریاں چل دیا نے. اے ہاشم آپ جا کے فوت ہو گئے شام دے علاقے اندر, اور اینا دی وفات تو بعد اینا دا ایک بیٹا پیدا ہویا جدا نام ہونا شیبہ رکھیا. شیبہ کیوں رکھیا؟ جمدے دے سر دے وال چٹے سن. جمدے کئی تو انہوں پتہ ہے نا, کئیاں بچیاں دے بال ہوندا ہے ایتھوں چٹا, ایتھوں کالا, ایتھوں چٹا. اے شیبہ تاں نام رکھیا کہ انہاں دے سر دے وال زیادہ تر چٹے سن, شیبہ نام رکھیا. 10-12 سال دی عمر جدوں شیبہ دی ہوئے تے اے شیبہ دے متعلق مکے دے اندر پتہ لگا جناب مطلب نو کہ اے ساڑھا ایک بچہ یسرب دے اندر پل دے پیا. مکے و مدینے یعنی یسرب گیا اور انہاں دی والدہ محترمہ نو جا کے ملے, گزارش کیتی ہے بچہ ساڑھے حوالے کر دیو. کہن لگی میں تے رضا مند نہیں. فرمان لگے بی بی تیرے بچے دی خوش نصیبی ہے, جا کے مکے حاجیاں دی خدمت کرے گا. تے کیوں روکنی ہے؟ مکے جا کے حاجیاں دی خدمت کرے گا. ماں رضا مند ہو گئی. اس شیبہ نو مطلب انہاں دا چاچا لے کے مکہ مکرمہ آیا. مکے جدو داخل ہوئے نا تے اے شیبہ 10-12 سال دی عمر ہے تے اپنے چاچے دے پیچھے سواری تے بیٹھے نے. لوکاں ویکھیا اویا مطلب دے پیچھے منڈا کیڑا بیٹھا؟ انہاں کیا عبد المطلب. کی معنی ہے؟ مطلب دا غلام ہے, مطلب دا غلام ہے. او دن تو لے کے تو انہوں پتہ ہے نا کئی لوگاں دے نام تو علاوہ کو نام مشہور ہو جاندہ ہے, اصل نام دا پتہ ہی نہیں. کئی بندے ایسے ہوندے نے انہوں نے سارا پینڈی چاچا جی آندہ ہے, او دے پتر بھی, او دے پوترے بھی, او چھوٹے بھی, او سارے پینڈ دا ہی چاچا ہوندہ ہے, سارے پینڈ دا ہی ماما ہوندہ ہے. کئی ایسے بھی ویکھے نے بڑھا ہو گیا سوٹی پھاڑ کے ٹوردہ ہے, لوکی آندے نے بابا پپو جان دیا. اصل نام ہی بندے دا بھول جاندہ ہے. شیبہ لوکا کھیا مطلب دا غلام آیا عبد المطلب
تے اصل نام پھر کسی نے خیال ہی نہیں کیتا، پھر اینو عبد المطلب ہی آندے رہا، اور اے او ہوئی عبد المطلب جڑے میرے پاک پیغمبر دے دادا جان نے۔ اصل نام انہاں دا شیبہ ہے، پھر عبد المطلب دے نام تے مشہور ہو گیا نے۔ اللہ ذوالجلال دیاں مرضیاں، رب العالمین نے خواب دے اندر ایک اشارہ دیتا ہے کہ زمزم دا کھو جیڑا اینو کھودنا ہے۔ چونکہ قبیلہ بنو جرہم دے لوگ جیڑے سر اسماعیل علیہ السلام دے بعد انہاں جدوں مکیوں ہجرت کی تھی تے زمزم دا کھو بند کر کے چلے گئے۔ حضرت عبد المطلب سردار عبد المطلب جیڑے نے اشارہ ملیا، جیڑی جگہ دا اشارہ ملیا انہوں کھودنا شروع کر دیتا۔ ملے آلے پینڈ آلے مکے آلے آئے انہیں کی کرن دے ہو چوری جی؟ کہاں لگے بس جو میں کرن دے آنا ہوں مینو کرن دے، نہیں یار پھر بھی کہاں لگے بس مینو کرن دے ہو۔ اور نہ کیا کملا ہویا کوئی گل کر کرنا لیا ایویں ٹوئے ماری آنا ہے ایویں پٹی آنا ہے، فرمان لگے مینو کرن دے ہو۔ تھوڑا جا گہرائی وچ گیا نا تے سونے دے ہرن نکلے، کہا دے سونے دے ہرن نکلے، او نہ بیت اللہ جا کے رکھ دیتے۔ مکے والے انہوں پتہ لگا ایتھے کو گڑبڑے، ہن سارے کٹھے ہو گئے، انہیں ہے تیرا بہت حق نہیں ساڈا بھی حق ہے۔ تانوں پتہ ہے کئیاں بندیاں نوں اے بیماری ہوندی ہے آپ ہاتھ نہیں ہلانا تے جے کوئی اگے لا کے تھوڑا باتا کام کرن لگ پے تے جدوں کام نیڑے لگنا ہے پھر اے نہیں سب تو وڈا لیڈر بن کے اگے لگنا ہے، سب تو وڈا لیڈر اے نہیں بن کے اگے ودنا ہے۔ کہن لگے سردار عبد المطلب نو خبردار اے تے ساڈا بھی حق نہیں ہے جنہ تیرا ہے۔ ہن ایس موقع تے سردار عبد المطلب نے اللہ کو ایک دعا کیتی ہے، کی کیتی ہے؟ ایک دعا کیتی ہے کہ اللہ سونیا جے مینوں 10 بیٹے عطا کریں تے میں ایک پتر تیرے راہ وچ قربان کر دیواں گا۔ اللہ اگر 10 بیٹے عطا فرمائیں میں ایک بیٹا تیرے راہ وچ قربان کر دیاں گا۔ جید کے والیو پتہ جے نہ جان دیو ماپیاں نو اولاداں دے سہاریاں دا مان ہوندا، اولاداں دے سہاریاں دا ماپیاں نو یقین ہوندا۔ باپ سمجھدا میرے 2 4 5 7 بیٹے ہون میرے اوکھے سوکھے ویلے دے ساتھی بن جان گے، میرے باں بیلی بن جان گے۔ اللہ دے مینوں 10 بیٹے عطا فرما دے میں اے 10 دے 10 جوان ہو جان، مخالفاں نال میرے سامنے ٹکر لین والے بن جان، ایک بیٹا میں تیرے راہ وچ ذبح کر دیاں گا۔ ہن اللہ نے 10 بیٹے عطا فرمائے نے، 10 ہی جوان ہو گیا نے، اور سب نالو چھوٹا بیٹا جناب عبداللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے والد گرامی لو جناب قرآن پایا بھئی کیڑا منڈا ہونا اللہ دے راج ذبح کرا، قرآن اندازی کی تھی تے نام جناب عبداللہ دا نکل آیا۔ اسے واسطے میرے آقا نے فرمایا میں 2 ذبیحہ باپ دا بیٹا ماں، ایک اسماعیل بھی ذبیح اللہ نے اور عبداللہ بھی ذبیح اللہ نے۔ میرے آقا علیہ السلام دے والد گرامی دا نام نکلیا، منڈے نو پھڑیا بیت اللہ ٹور پہ، لوکاں آکھیا چوری جی گل کرو کو کرنا لی کدی پترانو بھی کسے ذبح کیتا؟ فرمان لگے میں منت مننی ہے، کہنے لگے انج نہیں ہو سکتا سی ذبح نہیں ہون دینا۔ اللہ اللہ میں یہ دی تفصیل چ نہیں جانا چاہتا، میں تے سوچ رہا سا اللہ کیوں نہیں ذبح ہون دیتا گیا؟ ادو جناب اسماعیل نو چھری تھلیوں بچایا، کیوں بچایا؟ فرمایا میں اسماعیل نو بچا کے رکھنا، یہ دی نسل چو آمینہ دا لال پیدا کرنا، اور آج جناب عبداللہ نو بچایا۔ اللہ کیوں بچایا؟ فرمایا میں عبداللہ چو اپنا محمد پیدا فرمانا، صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ جناب عبداللہ نو بچا لیا گیا، مرضی رب دی جوانیاں مانیاں، نکاح ہویا بی بی آمنہ نال۔ جوڑیاں کون جوڑ دے؟ جوڑیاں میرا رب جوڑ دے۔ نکاح دے اندر بی بی سیدہ آمنہ آئیاں نے، نکاح ہو گیا۔ ایک گل ہور بھی نوٹ کر لو،
مکے والے نا ایک موقع تے نبی علیہ السلام دے نسب اندر کچھ تان کیتی گلاں کیتیاں. کچھ لوگ ایسے ہوندے نے کہ مخالفت وچ آ کے سب اخلاقیات بھول جاندے نے. حضور علیہ السلام دے نسب تے تان کیتی. نبی علیہ السلام نو خبر ملی, آپ تشریف لے آئے, منبر تے کھڑے ہوئے, آپ نے خطبہ مختصر پڑھیا, صحابہ موجود نے. نبی علیہ صحابان دے نے اساں پہلی دفعہ نبی علیہ السلام نو اس انداز نال گفتگو کردے سنیا, ورنہ ایسا کدی بھی حضور نے ایسی گفتگو نہیں فرمائی. آپ منبر تے کھڑے نے, خطبہ پڑھیا, صحابہ نو مخاطب کیتا. آپ فرماندے نے من آنا, میں کون, من آنا میں کون. صحابہ دے نے انت رسول اللہ, حضرت تسی اللہ دے رسول ہو. آپ فرماندے نے نہیں او تے میں ہے ہی ہے وہاں, من آنا میں کون. آپ فرماندے نے میں عبداللہ دا بیٹا ہوں, میں عبد المطلب دا پوتا ہوں. میرے آقا نے اپنا نسب دسیا, نسب بیان فرمایا. اگلی گل نوٹ فرما لو, نبی دا حسب بھی آلہ تے نبی دا نسب بھی, باپ والوں بھی آلہ, ماں والوں بھی آلہ. اور ایک بڑی وڈی گل نوٹ کرن والی جے پلے بن کے لے جاؤ, اس معاشرے دے اندر جس معاشرے دے اندر نہ بیٹی دا حیا, نہ ماں دا حیا, نہ پہن دا حیا, اپنے باپ دے بعد ماں نہ لوگ نکاح کر لیا کر دے, جس معاشرے دے اندر زنا کرنا کوئی عیب نہیں سی سمجھیا جاندا, جس معاشرے دے اندر بدکاری کرنا کوئی جرم نہیں سی سمجھیا جاندا, اس گئے گزرے دور دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے نسب دے بارے گل نوٹ کرنے والی ہے. آپ فرماندے نے میرا باپ عبداللہ, او دا باپ عبد المطلب, او دا باپ ہاشم, اگو جناب سلسلہ او دا باپ, اگو او دا باپ, اگو او دا باپ. آدم علیہ السلام تو لگ کے میرے باپ عبداللہ تک کسی نے زنا نہیں کیتا. یہ چھوٹی گل ہے. میرے باپ تو لے کے آدم تک میری جڑی نسل ہے, میرا نسب جیڑا او دا باپ, او دا باپ, او دا باپ کسے زنا نہیں کیتا. تے میری ماں آمنہ تو لے کے ماں حوا تک درمیان چ جنیاں پیڑیاں نے کسے بھی زنا نہیں کیتا. یعنی پیغمبر علیہ السلام دا نسب بھی آلہ تے حسب بھی آلہ. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی, آپ نو اللہ ذوالجلال نے دنیا دے اندر مبعوث فرمایا. آپ افضل بن کے آئے, اشرف بن کے آئے, آلہ بن کے آئے, بہتر بن کے آئے. آپ کائنات اندر برتر بن کے تشریف لے آئے نے. اور حضور علیہ السلام دی ذات گرامی نو جو شان اللہ نے عطا فرمایا, کائنات وچ کسے ہور نو انج دا شان لبا ہی نہیں. اند دا شان اللہ نے کائنات اندر کسے نو عطا ہی نہیں فرمایا. آپ دنیا تے تشریف لے آ رہے نے. بی بی آمنہ دے گھر میں پہلا عرض کیتا نا, سارے مکے چوں اللہ نے آمنہ دی گود دا انتخاب فرمایا. کائنات دے امام علیہ السلام سیدہ دی گود اندر تشریف فرمانے تے سردار عبد المطلب نو خبراں ملیاں, اطلاعاں ملیاں کہ جناب تو آڈا لخت جگر عبداللہ جو دنیا تو رخصت کر گیا, او دے کار اللہ نے لخت جگر بیٹا عطا فرمایا. یار سوچو نا, تھوڑا جا اندازہ فرماؤ نا, اس باپ دے دل دی کیفیت کی ہوئے گی, حالت کی ہوئے گی, جنہوں یہ پتہ چلیا ہوئے گا کہ میرا دنیا تو جان والا بیٹا عبداللہ اللہ نے او دے کار وچ بیٹا پیدا فرما دیتا.
میرے پتر دی نسل چل پئی ہے، میرے بیٹے دا نام زندہ ہو گیا۔ اس اجڑے خزاں رسیدہ باغ تے اللہ ذوالجلال نے بہاراں پیدا فرما دیتیاں نے، انہاں سکیاں ٹہنیاں چوں اج نئے سرے کونپلاں پھٹ پئیاں نے۔ خوشی دا موقع، سردار عبدالمطلب تیز تیز قدمانہ تشریف لے آ رہے نے، بی بی آمینہ دے کار تشریف لے آئے، اینجا آمینہ دے سر تے دستے شفقت رکھیا تے آمینہ دے صبر دے بندن ٹوٹ جاندے نے، رو کے عرض کر دیا نے سردار جی کاش آج میرے پیارے دا باپ بھی سر تے زندہ ہوندا، اللہ نے مینوں اینا پیارا لخت جگر عطا فرمایا، ایڈا سونا بچہ عطا فرمایا، کاش آج میرے بیٹے دا باپ دنیا تے ہوندا، اپنے بیٹے نال محبت تے شفقت دا اظہار کردا۔ سردار عبدالمطلب دیاں اکھاں بھی برس پئیاں نے، اینج میرے محبوب دے چہرہ پاک تو کپڑا پیچھے ہٹایا، اور یار کپڑا پیچھے ہٹایا انج لگ دے پیا جمیں 14ویں رات دا چان چمک دائے پیا۔ عبدالمطلب دیاں اکھاں برس پئیاں نے، اس نکے جے وجود وچوں ایک معصوم جے چہرے وچوں اپنا 22-24 سالاں دا جوان عبداللہ یاد آ گیا۔ عبداللہ دیاں یاداں نے عبدالمطلب دے کلیجے تے اثر کیتا، عبداللہ دیاں جدائیاں نے اج نویں زخم لگا دیتے نے عبدالمطلب دے سینے تے۔ میرے آقا علیہ السلام نو چکیا، گودی اندر اٹھایا تے سیدھا کعبۃ اللہ چلے جاندے نے، نالے بیت اللہ دا طواف کر دے نے، نالے میرے نبی لئی لمبی عمر دیاں دعاواں فرماندے نے۔ اللہ واپس آئے نا، آپ فرماندے نے آمینہ بیٹا ایدہ نام کی رکھنا، اور سونے اور نام رکھیا گیا محمد، کہہ دیو ذرا صلی اللہ علیہ وسلم نام رکھیا گیا۔ میں قربان جاواں ایڈا آلہ، ایڈا عرفہ، ایڈا سونا نام کائنات اندر کسے نو میسر نہیں، اور پتہ جے کڈا پیارا کڈا سونا نام محمد، جد عاشق منہ ہلاوے لب دجے لب دے تائیں تے کٹ کٹ جفیاں پاوے، جے نہیں اعتبار تے کہ محمد آکھے تے ازماوے، صلی اللہ علیہ وسلم، اوہ صفت نہ کیتی جاوے۔ یعنی حضور نو اللہ ذوالجلال والی کرام نے او شرف تے او اعزاز عطا فرمایا، دنیا تے آئے نہیں چرچے پہلا ہو رہے نے، آپ اجے آئے نہیں تذکرے پہلا ہو رہے نے، دعاواں حضور واسطے پہلا ہو رہی نے، اور پھر نبی علیہ السلام دنیا تے تشریف لے آئے نے، اللہ نے شرف ایسا عطا فرمایا، حسب اعلیٰ، نسب اعلیٰ، شان اعلیٰ، مقام اعلیٰ تے حضور دا نام بھی آلہ، یعنی ہر لحاظ نال رب العالمین نے میرے محبوب پیغمبر نو کامل تے اکمل بنا کے دنیا دی طرف مبعوث فرمایا۔ اللہ ایسے عظیم نبی دا سانو تابع دار بنائے کہ اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ بیماراں واسطے صحت دی دعا فرما لو۔ حضرت شیخ مولانا قاضی عبدالرشید جلن والے حافظہ اللہ، انہاں واسطے دعا کرنا اللہ انہوں نے صحت کاملہ عطا فرمائے۔ ساڑھے پائی لقمان دے والد اور دیگر جتنے بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم
اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللہ ساڈے تمام بیماراں نوں شفا کاملہ نصیب فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما بے اولاداں نوں نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڈیاں اولاداں نوں اپنے دین دے خادم بنا اللہ جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں موت آئے تے کلمہ نصیب فرما خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما اللہ اپنے فضل نال میرے ملک دے چپے چپے تے ذرے ذرے دی حفاظت فرما اللہ ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا حرمین شریفین دی حفاظت فرما اللہ شریراں دی شر تو محفوظ فرما حاسداں دے حسد تو محفوظ فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.